السلام علیکم دوستو، پچھلے دنوں اک سفر دے دوران ساہیوال دے کولوں گزرے آں تاں خیال آیا کہ چک 85 5L وی جانا چاہیدا اے۔ ایہہ اوہ پنڈ اے جتھے حاجی محمد بشیر کھوکھر صاحب رہندے نیں اور اوہناں دا اک بڑا نامی گرامی گھوڑا اے، ایس ٹائم نقرہ گھوڑا اے، جیہڑا بشیر کھوکھر آلے دے ناں نال مشہور اے۔ اسی اوتھے چلے گئے، نہ کوئی انٹرویو دا ذہن سی، نہ کوئی ایسا خیال سی، نہ کوئی تیاری سی۔ اک نظر گھوڑے نوں بس ویکھنا سی۔ لیکن گئے تے حاجی صاحب دے بیٹے خضر حیات کھوکھر نال ملاقات ہو گئی، فیر حاجی بشیر صاحب نال وی ملاقات ہو گئی۔ کوئی چند سوال، کجھ گلاں جیہڑیاں کوئی ذہن وچ آئیاں، موبائل کڈھیا تے ویڈیو بنانی شروع کر دتی۔ اوہ گلاں ریکارڈ کیتیاں، اوہناں کولوں پچھیاں، لیکن ایہہ کوئی پراپر انٹرویو نہیں اے، شاید تہانوں اونا مزہ نہ آ سکے۔ لیکن میں حاجی صاحب دا کوئی انٹرویو کدے نہیں سنیا، نہ کوئی اوہ ایسی ویڈیو ویکھی اے۔ تے میں کہیا چلو ایہہ جیہڑی خوشی مینوں ہوئی اے، میں دوستاں نال وی سانجھی کرنا، دوست وی ایہہ سننے نالے اس گھوڑے دا دیدار کردے نیں۔ تے جے کوئی کمی بیشی رہ گئی ہووے تے بھئی معاف کرنا، میں معذرت خواہ ہاں۔ انشاءاللہ فیر کسے ٹائم، ٹائم کڈھ کے تے پراپر طریقے نال حاجی صاحب the interview وی کراں گے تے اوہناں دے بیٹے کول وی ساریاں گلاں پچھاں گا۔ کوئی سوال تہاڈے ذہن وچ ہووے تے اوہ وی دس دیو، اوہ وی پچھ لواں گے۔ تے ایہہ گھوڑا اتفاقاً لیاندا؟ نہیں، نہیں۔ دوڑ واسطے یا؟ دوڑ واسطے نہیں۔ بریڈنگ واسطے؟ نہیں، نہیں، اپنی گھوڑی دا جم پال اے جی۔ صحیح، صحیح، صحیح۔ آپ شوق نال بھجایا اے تے مڑ بندیاں زور زبردستی چھڈوا لیا۔ ہاں، تے ہن ایہدی کنی سروس the face کنی لے رہے او؟ 10,000 روپے۔ 10,000۔ ایہدا زلے آلے نال تاں کوئی نہیں شجرا رلدا۔ صحیح اے۔ ایویں بندے کولوں جاڑ دیندے۔ زلے آلا ڈٹھا اے، جتھے بحریہ ٹاؤن اوہ کھڑا اے نا۔ جی، جی۔ ایہدا اک بھرا وی اوتھے کھڑوتا۔ صحیح۔ زلے آلا اوہی اے نا جیہنے لمے مٹھے تے بیٹھے پئے ہون۔ بیٹھے پئے ہون۔ تے ایہدا پیو 30 سال بھج کے وی، صحیح، 19 19 پٹیاں چواں چواں سواراں ہیٹھ بھج کے جیہڑے دے مریا اے، اوہ پھر ایویں کھڑوتا رہیا جی نے۔ صحیح۔ اچھا، ماں ایہدی پنج کلیان سی؟ پنج کلیان، مشکی پنج۔ پرانا تعلق اے، اوہ۔ تے پیو؟ پیو نقرہ۔ پیو نقرہ سی۔ پیو نقرہ، دادا وی نقرہ۔ صحیح۔ ایویں ساڈی گھوڑی دا سوا گھوڑا۔ پیو مینوں مطلب ایہہ نقرہ اے چلدا پیا۔ نہیں، نہیں، نقرہ چھڈ کے ایہدی جیہڑی نانی اے نا، ہاں، اوہ نقری۔ دراصل نقری گھوڑی تے گھوڑا ملیا پنج کلیان۔ اچھا، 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 اچھا۔ ایہہ ایہدی ماں پنج کلیان۔ پیمائش نال 61 انچ۔ پیمائش نال بالکل۔ اگلے جیہڑے آندے نیں، اوہ ایدوں ہن ماندھا مان لالے کا اے، ماندھا علی لالے کا، جیہڑے پنڈی آلے، کھاریاں آلے، ہن انچی ٹیپ نال لائی کے آندے نیں۔ کنی ہو گئی عمر ہن ایہدی؟ عمر ہو گئی جی 15 کو سال۔ ماشاءاللہ، اچھا۔ بڑی عمر تے بڑی سانبھ اے تہاڈی، ماشاءاللہ۔ نہیں، ویسے تاں بھجائیندے وی سن، آئے جدوں ساڈا دا لگ جاوے۔ ہاں۔ ہر کمیٹی جلسہ بھجنے آں تے آہ تالکڑی آلا پیا۔ ٹھیک اے۔ چڑھنا وی ضرور اے، کم از کم پنجاں مربعیاں دا نے کہ 10 دا 1 میل بندا۔ ساڈا چک کہیں ویو ولوں ہوندا اے۔ ویو ہوٹل توں بنگا حیات روڈ جیہڑا نا سہو موڑ۔ ہاں، ہاں، ہاں۔ اڈا کٹورا لنگھیے تے اگلے نال پاسے چک 85 5۔ ایویں۔ روزانہ چڑھ کے جانے آں۔ ٹھیک۔ نالے رات گھوڑے نوں ساوا نہیں پانا، ہک کہیں کاتر وی چا کے نہیں پانا۔ اچھا۔ گھوڑے نوں چھولے گھتنے نیں، جوں گھتنا۔ ہاں۔ چوکر اتنا بہوں گھتنا گھوڑے نوں۔ مسالا گھوڑے نوں دوئے تریے دن ضرور دینا۔ ہن تک کنیاں کو، کوئی اندازہ اے، کنیاں کو گھوڑیاں کراس کر چکے؟ کوئی اندازہ نہیں جی۔ سینکڑیاں چ ہو گئی ہن۔ ہن پنڈی آلے لکھیے تاں، کھاریاں سرگودھے آلے تاں۔ عمر گھوڑے دی؟ عمر دی 15 سال ہو گئی۔ تساں ایندا بچہ کوئی نہیں رکھا مگر ثانی واسطے یا؟ کوئی نہیں رکھیا جی۔ جی، جی۔ میں تاں سدھی پچھو جی، اسی دوویں بھرا ہاں جی بشیر دے بیٹے۔ اک MBBS کردا پیا جی، پنجواں سال ہوندا، ماشاءاللہ۔ ماشاءاللہ ہن مکن آلا اے۔ صحیح۔ ٹھیک۔ تے بھاویں ساڈے کول صرف دوویں کلے۔ صحیح۔ اچھا۔ تہانوں ایویں ہن جھوٹ بولیے وی ساڈے کول 50 کلے بھاویں۔ صحیح۔ ایندا پیو کیندے کول سی؟ پیو ایندا جی اس چک 80 چ آ جی۔ اچھا۔ تے اگاں مڑ نونا لا لیا۔ ٹھیک اے۔ مزید ہن کوئی ہور جانور بنا رہے او، کوئی بریڈر؟ انشاءاللہ ضرور۔ ایہہ اودوں اوہ رکھنا جیہڑا آدی گھوڑی دا ہویا۔ آدی، ہاں۔ جیہڑا آدی گھوڑی دا ہویا جی۔ ٹھیک اے۔ تاں بندے ہن اکثر سانوں آہندے نیں، ساڈا فلانے خون دا، فلانے خون، سانوں اوہدے پیو دا ہی کوئی نہیں پتہ ہوندا، نہ ماں دا پتہ۔ ہاں، بالکل، ایہہ تاں کوئی۔ اسی اوہ گھوڑا گھوڑی تے وی کدی نہیں ملیا جیہڑا گھوڑے دا سانوں بلڈ the پچھوں پتہ ہی کوئی نہ ہووے۔ ٹھیک اے نا جی؟ اکثر میں مذاق نال آکھ دینا بھئی میں انہاں دا نوکر رکھیا۔ تے گھوڑا سی جی، باگڑیاں کول لیا، مگروں لیا جی، وچھیرا نکرے رنگ دا، ایویں نکی جی گھوڑی۔ ہاں، ایہہ نہیں پتہ بھئی ایہدے جدوں ہند سندھ دا ویلا، اودوں لا دا ہی ایندا خون ساڈے کول آ۔ تے ہن وی اے۔ صحیح، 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 صحیح۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ السلام علیکم حاجی صاحب۔ لو جی، حاجی محمد بشیر کھوکھر صاحب۔ گھوڑے دی تصویر نال آوے۔ ہاں جی۔ حاجی صاحب، کدے وچھیرا ہا، نکا جیہا ہا، کوئی ذہن چ کوئی نہیں ہونا بھئی کل نوں ایہہ کی رنگ وکھاسی۔ جمیا نا۔ جی۔ تے میں آکھیا تے اس بوہے چ جمیا ہے، اس بوہے چ مرنا ہے۔ ٹھیک ہے۔ ہن وی پیا نا، ایہہ جتھے ہی کھڑا، ایتھے ہی کھڑا، جے دیویں کیویں 10 میٹر کپڑا لے۔ اللہ۔ ایندا تے میرا وعدہ ہے، زندگی دا وعدہ، تے میں نا جیندا وتے، میں ویندا وتاں بس۔ ہاں۔ اس توں اگلی گل کر۔ اوہ عشق پورا ہوندا تے۔ آہ میری جتی وینا، میرا ادھا پیا جتی۔ جی۔ سٹ لگی ہوئی ہے تے جتی نہیں پورے طرح پئی۔ ہاں۔ تے میں بڑا بیمار رہیا تے میں آندا آکھی ضرور جے میں مر وی جاواں نا، ایندا نہ بندہ۔ صحیح۔ ایندا بس۔ پتر ہویا۔ ماشاءاللہ۔ ایویں اک بندہ جڑی آندا جی، ایہہ دلے سیال والے دا۔ نہیں، ایتھے سباڑیاں دے گھر گھوڑا جمیا۔ صحیح۔ دادا ایندا ایتھے نونا دے گھر جمیا۔ ست پشتیاں، گھوڑیاں گھوڑے کول دے۔ صحیح۔ چڑیاں گھوڑیاں چ گھوڑا ہے۔ صحیح۔ نونا دے گھر گھوڑا جمیا، شیخاں تے نونا دے گھر۔ انہاں کول سباڑیاں ٹکرایا، ایتھے ساڈے گواڈ آئے 80 دے۔ صحیح۔ انہاں کول اساں ٹکرایا۔ صحیح۔ گھوڑیاں ہی گھر دیاں ہن، گھوڑا ہی گھر دا۔ صحیح۔ دل آئی آتی۔ ماشاءاللہ۔ نالے جیہڑا ایندا پیو ہے نا جی، اوندی ماں وی اگاں۔ صحیح۔ اوندی ماں ہی ہائی کیمپ قلعے تے کھڑی رہی ہے۔ صحیح۔ ست پشتیاں ساڈے کول جمے۔ ماشاءاللہ۔ میں اگے گلاں بنائی رکھدے جی، اگلے دن میں بھائی کول پچھدا پیاں بھئی ایہہ تاں ماشاءاللہ تہانوں اس نوازیا وی بڑا ہے، ناں وی بڑا کڈھا ہے، تے تہاڈا وی ایہہ احسان ہے گھڑ سواراں تے گھوڑیاں تے بھئی نسل چنگی اگوں بن گئی۔ نا، دنیا خورے کتھوں کتھوں آئی ہے۔ ہاں۔ کراچی توں نا ایندی کو کال کو دے دیا ویڈیو جی، گھلدے گھلدے بال بچے یا کسے گلی تے آئی تاں گھلی نا۔ ایویں۔ تاں خورے کتنے سیٹھاں مینوں فون کیتے نے بھئی کوئی ڈیمانڈ، میں آکھیا ڈیمانڈ ہے ہی۔ صحیح۔ اک لوڑا جیہا ہا، ایندا مینوں نا 6.5 لاکھ روپیہ کیا گڈوی والے تے۔ صحیح۔ بٹی آ سرگودھے دے تے۔ گنیا چا، میں کہیا توں تے 6.5 لاکھ آندے نے، مینوں 1.5 کروڑ وی چا دے تے میں تاں وی نہیں دینا۔ ہاں، حیاتی کرے ایندی۔ بس ایہہ زندہ وت۔ لیکن ایہہ ہے بھئی کوئی ہور بریڈر وی کوئی ایہہ جیہا سان بناؤ نا بھئی جیہڑا کوئی اس بڑی کوشش کیتی ہے۔ بچہ۔ ہاں۔ بچہ ساڈے ہتھیں بڑا نسلی آیا، صحیح۔ بڑا نسلی آیا۔ کوشش وی کیتی آئی بھئی چلو ایہہ، پر اوہ وچارے نوں نہ کوئی ایسی وجہ بنی نا، صحیح۔ کوئی اک واری اک پیر توں منڈا ہویا، نہ دوئے توں ہویا، تریے توں ہویا، چوتھے توں ہویا۔ ویسے ساڈے کول اساں بڑی کوشش ویسے کیتی ہے۔ صحیح، کہ صحیح۔ ہن نا گھوڑی اک اسے نسل دی ہے، ایندے مامے دی دھی ہے۔ اچھا۔ تے اللہ کرے، پنجواں مہینہ گبھن ہے۔ ماشاءاللہ۔ قد کائی مشکی پنج کلیان۔ ماشاءاللہ۔ اوہ تے ساڈے بھائی والا نے، ایندی دھی ہے، اس گھوڑی۔ اچھا، اس گھوڑی دی دھی۔ اس گھوڑی دی دھی ہے۔ صحیح۔ تے آنے آئے اللہ کرے جیہڑا بیتکی ماراں جے پرتے، اگے دو وچھیریاں جائیاں۔ ماشاءاللہ۔ اس واری وچھیرا تے جانا۔ اللہ کرے، اللہ کرے۔ اسی راتی نا اینوں پٹھے زندگی پوری نہیں۔ صحیح۔ راتی نوں چھولے گا۔ صحیح۔ اتنا توڑی سٹنی، چھان کے ستھری۔ تے اتنی توڑی ہونی، اتنی تو چھولے۔ صحیح۔ راتی جگ چینے آ، رکدا رہندا۔ تمی نوں پائیا گھیو دا کھوا لینے آ۔ صحیح۔ اوہ سبھا دا ٹھنڈا ہے یا اتھرا ہے یا مطلب؟ اتھرا اتھرا ہے کوئی نہ، تے اونج تو آکھسیں نا گڈی تو ٹپنا ہی تو ٹپ۔ ہاں، دلیر ہے۔ ایہہ پتہ ہے۔ تے اتھرا اتھرا تیلا اک تینوں دسیا بزرگاں نوں چڑھا چا۔ ماشاءاللہ۔ فیصل آباد تک لئی جاویں، حویلی تے لئی جاویں۔ ماشاءاللہ۔ جوڑ کر۔ ماشاءاللہ۔ جاندا پیا گھوڑی ویکھ لئی سی، تاں جوڑ کر لئی سی۔ ہاں۔ گھوڑا ویکھ لینا۔ کوئی ایسی گل نہیں۔ واہ، واہ، واہ۔ یار، ساتھوں دوویں توں وڈا ہے، ساڈا بھرا ہے تے ہے واہ واہ۔ اجے ہن آ بزرگاں نوں رستہ کڈھ کے دے۔ آ ہن کاوڑ کردا پیا، رستہ کڈھ کے دے، جسی آ علاقے ٹریا پچھنا نہیں، نہیں۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیوں جو سیل شراب وچ جو دل کرے، وچوں تے سیکشن اتوں بھجنا ہے۔ ہاں۔ تے سانگ پیڑے مارنی ہے۔ ہاں۔ پھیر کے اگلے نوں آکھنا جاون دیو، مگروں اٹھاونا ہے۔ اس عمر وچ وی، ہن وی۔ تے سانگ کلے نوں پیڑے مارنی، مینوں تے ایہہ پتہ ہے۔ صحیح۔ ہور گھنیاں دا نہیں پتہ۔ یار، اک تہاڈا نا مور ہے بابا داڑھی والا۔ بہادر۔ ہٹ کے اوہدے نیڑے دے کھلوتے رہیا۔ میرے نال آ، اک ویڈیو۔ ابو جی، آ جاؤ نا۔ نہیں۔